آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين۔ صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ بعد از حمد و صلوٰۃ، خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دی اک آیہ مقدسہ تلاوت کیتی ہے، جس دے اندر اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا ہے، يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة۔ اے ایمان والیو، اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ۔ ولا تتبعوا خطوات الشيطان، اور شیطان دے قدماں دے پچھے نہ چلو۔ إنه لكم عدو مبين، بے شک شیطان تہاڈا کھلم کھلا دشمن ہے۔ سلسلہ جاری سی، اسلام دے اندر سب نالوں پہلے عقائد آؤندے نیں، اس توں بعد عبادات، فیر معاملات، حسن معاشرت، اخلاقیات، آداب اور حلال و حرام۔ اج حصہ حلال و حرام دے حوالے نال اے۔ حلال و حرام وچ کیہڑی چیز اے؟ تمام نیکیاں والے کم حلال دے زمرے چ آ جاندے نیں اور گناہواں والے کم حرام دے زمرے چ آ جاندے نیں۔ یعنی گناہواں تے نیکیاں دی پوری فہرست جیہڑی ہے، اوہ حلال و حرام بن جاندی ہے۔ مثلاً غیبت کرنا، چغلی کھانا، گالم گلوچ کرنا، جھوٹ بولنا، تکبر کرنا، حسد کرنا، بغض، کینہ، نفرت رکھنا، ریاکاری، بخل، ایہہ تمام بیماریاں جیہڑیاں نیں، ایہہ گناہواں دے زمرے چ آندیاں نیں اور گناہ حرام ہوندا ہے۔ اسے طرح کھانے پینے، کاروبار کرنے، لباس پہننا وغیرہ دیگر انہاں چیزاں وچ وی حلال اور حرام ہے وے۔ مثلاً ریشم پہننا مرد واسطے، سونا پہننا مرد واسطے، ایہہ حرام ہے۔ تکبر والا لباس پہننا حرام ہے۔ ایہہ جتنیاں چیزاں نیں حلال و حرام دے حوالے نال، ایہہ سانوں خود وی سکھنیاں چاہیدیاں نیں اور اپنیاں اولاداں نوں وی سکھانیاں چاہیدیاں نیں۔ لیکن اگر اسیں غور و فکر کریے، اسیں اپنی اولاد واسطے خود کیہڑیاں کماں دا نمونہ بن رہے ہاں، خود وی شرمندہ ہوواں گے تے اولاداں نوں وی شرمندہ کراں گے۔ کیونکہ کسے شاعر نے کہیا سی، تن ہمہ داغ داغ شد، پنبہ کجا کجا نهم، کہ سارا بدن ہی زخمی ہے، سارا جسم ہی زخمی ہو گیا ہے، کتھے روں رکھ کے تے مرہم رکھیے؟ کہ اسیں پورے دے پورے اپنے کردار دے لحاظ نال الا ماشاء اللہ اتنے گر چکے ہاں کہ اسیں اپنی اولاد دے واسطے اچھا نمونہ نہیں بن سکدے۔ اچھا نمونہ اس وقت ہی بناں گے جس وقت شریعت اسلامیہ دے مطابق خود چلاں گے۔ اولاد نوں پتہ ہوئے گا کہ ساڈے ماں باپ شریعت دے مطابق چل رہے نیں، اساں وی ایہی کم کرنے نیں تے ساڈی عزت ہونی ہے۔ کیونکہ جس وقت اسیں خود عمل نہیں کرنا تے تھلے جس نوں کہنا ایہہ عمل کر، اوہنے سوچنا کہ خود تے کردے نہیں تے مینوں کہندے نیں۔ جس وقت خود کیتا جائے گا، اگلے نوں کہیا جائے گا، اوہ سوچے گا کہ خود تے کردے نیں تے مینوں وی کرنا چاہیدا وے۔ مثلاً نماز جس ویلے والدین ہی نہیں پڑھن گے، بچے کس طرح عادی بنن گے؟ جس وقت خود بچے نوں دھوکا سکھایا جائے گا، تو کس طرح فیر دھوکھے توں باز آئے گا؟ ایہہ چیزاں سانوں غور و فکر کرنا پئے گا۔ اسے طرح اگلا حصہ سی قرآن پاک دے اندر کہ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، ولا تتبعوا خطوات الشیطان، شیطان دے قدماں دے پچھے نہ چلو۔ شیطان دے قدماں دے پچھے نہ چلن دا مطلب کی ہے؟ حضرت امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ اس آیہ کریمہ دے مطابق فرماندے نیں کہ جس وقت اللہ تبارک و تعالیٰ نے حضرت سیدنا عبداللہ بن سلام اور دیگر صحابہ کرام علیہم الرضوان، جیہڑے اسلام قبول کرن توں پہلے یہودی مذہب تے سن، اسلام قبول کرن توں بعد انہاں دے ذہن وچ آیا سی کہ اونٹاں دا گوشت کھانا یہودی مذہب وچ جائز نہیں، اسلام دے اندر جائز ہے، وی اگر نہ کھائیے تے گناہ کوئی نہیں، تے اسی کھاندے نہیں تاکہ یہودی مذہب دے مطابق وی عمل ہو جائے اور اسلام دے مطابق وی عمل ہو جائے۔ تے اللہ تبارک و تعالیٰ فرمایا، نہیں، ہن جس وقت کلمہ طیبہ پڑھ لیا ہے، کلمہ شہادت پڑھ لیا ہے، فیر تمام اسلامی احکام نوں تسلیم کرنا ہے۔ دیگر ادیان دے جیہڑے احکام نیں، تورات وغیرہ دے، انہاں نوں قبول نہیں کرنا۔ تے امام فخر الدین رازی فرماندے نیں، اے اج دے انسان، تیرے وی ذہن وچ اگر کوئی بندہ کوئی شیطانی وسوسہ ڈالدا ہے کہ فلاں معاشرے وچ فلاں کمیونٹی we رہندی ہے، مثلاً مسلماناں دے نال ہندو، سکھ، عیسائی، یہودی یا کوئی وی اس طرح دا معاشرہ رہ رہیا ہے، اے جی مل جل کے معاشرے دا امن برقرار رکھیے، انہاں نوں وی راضی کر لئیے، آپوں وی راضی رہیے۔ امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، اس طرح نہیں ہوئے گا۔ جس وقت مقدس ہستیاں نوں اللہ تبارک و تعالیٰ نے منع کر دتا ہے، تے توں بطریق اولیٰ منع کیتا گیا ویں کہ انہاں دے احکامات دی رعایت نہیں کرنی، توں صرف اور صرف اسلامی احکامات دے اوپر عمل کر کے سرخرو ہو، نہ کہ شیطان دے قدماں دے پچھے چل کے ناکام اور نامراد ہو جاویں۔ حضرت سیدنا امام قرطبی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، اس راستے تے کدی نہ چل جس راستے تے تینوں شیطان بلاندا ہے۔ حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، ہر گناہ شیطان دا قدم ہے۔ انہاں مختصر ہی گل کر کے مکا چھڑی ہے کہ ولا تتبعوا خطوات الشیطان، شیطان دے قدماں دے پچھے نہ چل۔ ایہدا مطلب ہے کوئی گناہ نہ کر، کیونکہ ہر گناہ شیطان دا قدم ہے۔ اسے طرح اللہ تبارک و تعالیٰ نے اگے ارشاد فرمایا، انہ لکم عدو مبین، بے شک شیطان تہاڈا کھلم کھلا دشمن ہے، اور دشمن کدی وی شر توں باز نہیں آوندا۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ ارشاد فرمایا، ان الشیطان ینزغ بینہم ان الشیطان کان للانسان عدوا مبینا۔ شیطان دا کم کی ہے؟ لوکاں دے درمیان فساد ڈالنا۔ وسوسے ڈال کے فساد پیدا کیتا جاندا ہے۔ بے شک شیطان انسان دا کھلم کھلا دشمن ہے۔ اور دوسرے مقام تے اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، ان الشیطان لکم عدو فاتخذوہ عدوا، شیطان تہاڈا دشمن ہے، تسی اوہنوں دشمن سمجھ کے دشمنی کرو۔ اگے اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، انما یدعو حزبہ لیکونوا من اصحاب السعیر، اوہ تہانوں اپنے گروہ دی طرف بلاندا ہے تاکہ تسی وی جہنمیاں وچوں ہو جاؤ۔ لہذا ہر انسان اوہ اس خبیث ترین اور انتہائی خطرناک دشمن نوں پہچانے اور اس دے وسوسیاں دے طریقیاں نوں پہچانے اور انہاں دے جتنے اسباب نیں وسوسیاں والے، انہاں نوں ختم کرے، تاکہ شیطانی وسوسے چ بندہ جتنا گھٹ تی گھٹ آوے۔ ایہہ جس وقت وسوسہ ڈالدا ہے نا، تے بڑے بڑے مقرب بندے وی اک واری ہل جاندے نیں۔ حضور سیدی غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نوں اک بدلی چوں آواز آئی کہ اے غوث اعظم، توں بڑی عبادت کر لئی ہے ساڈی، ہن عبادت نہ کر۔ آپ فرمایا، توں شیطان ہو سکنا ویں۔ رب تے کہیا ساری زندگی عبادت کرو۔ سبحان اللہ۔ اوہنے فیر نواں حربہ استعمال کیتا، اوہنے کہیا کہ تہانوں تہاڈے علم نے بچا لیا ہے۔ تے حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، مینوں میرے علم نہیں بچایا، بلکہ مینوں میرے رب دے فضل نے بچایا وے۔ یعنی ایہہ ہر صورت وچ وسوسہ ڈالن دی کوشش کردا وے۔ اللہ کریم سانوں ساریاں نوں دین اسلام دے مطابق زندگی بسر کرنے دی توفیق نصیب فرمائے۔ اور ایہہ دین اوہ دین ہے جس نوں اللہ تبارک و تعالیٰ نے ساڈے واسطے پسند فرمایا وے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ ارشاد فرمایا، "الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔" اج دے دن میں تہاڈے واسطے تہاڈا دین مکمل کر دتا ہے اور میں اپنی نعمت تہاڈے تے پوری کر دتی ہے اور تہاڈے واسطے دین اسلام نوں پسند کر لیا ہے۔ اور رب تبارک و تعالیٰ نے اگے اک ہور مقام وچ ارشاد فرمایا، "ان الدین عند اللہ الاسلام۔" بے شک رب دی بارگاہ وچ اس وقت صرف اور صرف دین اسلام ہی مقبول ہے۔ جیہڑا دین اسلام نوں چھڈ کے کسے ہوری طرف چلا جائے گا، اوہ خسارے اور گھاٹے دے اندر چلا جائے گا۔ جس چیز نوں رب پسند کرے، اج اسیں اس نوں صرف اک معاشرے نوں منہ وکھانے واسطے کلمہ شہادت پڑھ لئیے، اس دے جیہڑے تقاضے نیں، احکام نیں اسلام دے، انہاں تے عمل نہ کریے، گویا کہ دوسرے لفظاں چ اساں اوہنوں دلوں ایہہ مکمل پسند نہیں کیتا۔ اللہ کریم سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔